الحمد للہ الحمد للہ رب العالمین الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء أمته وعلماء ملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وحاكما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبیب اللہ. الصلاة مل کے پڑھو نا تو زیادہ لطف ہوتا ہے. دو تین دوست پڑھ رہے ہیں اونچی آواز، باقی آہستہ آواز دے وچ، تو اگر مل کے پڑھو میرے نال نا تو زیادہ لطف آئے گا انشاءاللہ. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ نہ دن نہ مہینے تے، نہ دن نہ مہینے تے، نہ سال تے مکنی نہ دن نہ مہینے تے، نہ سال تے مکنی نہ دن نہ دن نہ مہینے تے، نہ سال
تے مکنی اے آمینہ دن حشر نو تیرے لال تے مکنی اے آمینہ دن حشر نو تیرے لال تے اے آمینہ دن حشر نو تیرے لال تے اور بات جس نے پھڑائی سرکار دو عالم نو بات جس نے پھڑائی ساڈا بھی یہ عقیدہ ہے کہ سرکار مدینہ شریف دے وچ نے پر ساڈی طلب یہی ہے کہ ساڈی باہ سرکار دے ہاتھ دے اندر ہے کیونکہ لجپال پریتا توڑ دے نہیں لجپال پریتا توڑ دے نہیں جدی باہ پھڑ دے انہوں چھوڑ دے نہیں سرکار کو اللہ نے طاقت عطا فرمائی ہے کہ محبوبہ مدینے دے اندر بہ کے جیڑا جیڑا تیرے والے منہ کر کے سونیا اپنا ہاتھ اگے ودائے تو ان دا ہاتھ پھڑ لئی بات جس نے پھڑائی سرکار دو عالم نو او کہندا پھرے سب نو لجپال تے مکنی لا یشفعو انہو الا باذنہ قیامت کا دن ہوئے گا اللہ دے سامنے کسے دی سفارش چلنی نہیں الا باذنہ سوائے او دے جنہوں رب حضن دے دے جنہوں رب حکم دے دے جنہوں رب اجازت دے دے کہ آ محبوبہ تو شفاعت شروع کر لے او کہندا پھرے سب نو لجپال تے مکنی اور کنڈ کرنا تو پنجانو منہ پھیر نہ پنجا تو پنج تن پاک نا پنج تن ایک اہل بیت دے پنج تن نے اور ایک خلافت دے پنج تن نے ایک اہل بیت دے پنج تن اور ایک خلافت راشدہ دے پنج تن تے سنیہ دا عقیدہ یا اہل بیت دے پنج تن بھی حق نے اور خلافت دے پنج تن بھی حق نے ادھر پنج تن جڑا نا اسی لینے اسی جڑا نا لینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا علی مرتضی شیر خدا حسن تے حسنین رضی اللہ تعالی عنہما اور ادھر خلافت دے پنج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عمر فاروق رضی اللہ تعالی عنہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ اور حیدر کرار رضی اللہ تعالی عنہ سادہ ایمان ہے کنڈ کرنا تو پنجانو منہ پھیر نہ پنجا تو کیوں جنت تے جہنم دی اور گل آل تے مکنی جنت تے جہنم دی اور گل آل تے جنت تے جہنم دی اور گل آل تے مکنی نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد حضرات ذی وقار
میں جناب دے سامنے ایک مختصر جی آیہ کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. تقریباً 100 دے وچوں 90% بندیاں نوں آیت بھی ہوندی ترجمہ بھی ہوندا ہے. وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ. اللہ دا فرمان ہے کہ نماز نو قائم کرو اور زکات نو ادا کرو اور رکوع کرن والیاں دے نال رکوع کرو. ان دے اندر 3 ہی جملے نے اور ہر جملہ مکمل ہے. اقیم الصلاۃ نماز قائم کرو، نماز نو قائم کرو. یعنی انج نہیں کہ کدی پڑھ لی کدی نہ پڑھی، کدی 2 پڑھ لیاں کدی 3 پڑھ لیاں کدی 4 کدی 5 کدی ہے، انج نہیں. اللہ نے فرمایا کہ جنیاں نمازاں تواڈے تے فرض نے نا وہ ساریاں نمازاں صحیح وقت دے اوتے، صحیح جگہ دے اوتے، صحیح ٹائم دے اوتے، صحیح حالت دے اندر اس نو ادا کرنا، نماز نو قائم کرنا ہے. دوسری چیز اللہ نے فرمایا کہ زکات ادا کرو. اور تیسرا جملہ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ، ان کا تعلق پہلے جملے دے نال اللہ کریم نے فرمایا کہ نماز کے مرداں واسطے لازم ہے تسی نماز پڑھو، رکوع کرو رکوع کرن والیاں دے نال، یعنی جماعت دے نال مل کے نماز پڑھو. کلی نماز انفرادی ہوتا ہے، ایک دا ثواب ہے، اگر مل کے جماعت نال پڑھو گے 27 نمازاں دا ثواب ہے. یہ گلاں نے جڑیاں ہر بندے نوں پتہ ہے، صرف عمل دی ضرورت ہے تے عمل نال ہی زندگی بنتی ہے. اقبال کہتا ہے عمل سے بنتی ہے زندگی جنت بھی جہنم بھی. عمل سے بنتی ہے زندگی جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے. یعنی اگر تسی اپنے اندر صفات انسانی اپنے عروج تے لے جاؤ تو پھر تسی فرشتیاں دے بھی امام بن جاؤ گے، فرشتیاں تو بھی افضل ہو جاؤ گے. اور اگر اینو تسی شیطانیت والے لے جاؤ تو پھر تسی شیطان تو بھی بدتر ہو جاؤ گے. اللہ تعالیٰ نے عقل دیتی ہے، آپشن دیتے نے، اختیار دیتا ہے. اللہ تعالیٰ نے 2 رستے بتائے ہوئے نے، ایک رستے کو اختیار کرنا ہے ساری اپنی چوائس ہے، اس چوائس کا ہی امتحان ہونا ہے. جڑا اگے سانو رزلٹ ملنا ہے نا، بندے کہتے ہیں جنت تے جہنم کیوں ملنی ہے جی، وہ ساری چوائس دی وجہ تو چوائس دا رزلٹ نکلے گا اتنے. بھی میں 2 رستے دسے سن، ایک رستہ نیکی دا رستہ، جنت دا رستہ، نبیاں دا رستہ، ولیاں دا رستہ، اولیاء اللہ دا رستہ. ایک رستہ جہنم دا رستہ، شیطان دا رستہ، بدکاراں دا رستہ. تسی دوویں تواڈے سامنے سن، طاقت بھی تواڈے کول سی چلن دی. تسی اپنی مرضی نال کیڑا رستہ اختیار کیتا، اج او دا بدلہ تانوں مل رہا ہے. ایتھے رول پٹن دی گل نہیں، ایتھے جنوں اللہ کریم نے آپشن دیتے، جن نے اچھا اختیار کیتا او دے واسطے اللہ نے جنت عطا فرمائی ہے، اور جن نے برا رستہ اختیار کیتا او دے واسطے اللہ نے جہنم تیار کر کے رکھی ہے. حضرت گرامی توجہ فرماؤ، درمیان والا جملہ آج دا میرا موضوع ہے، وآتوا الزکاۃ. زکات نو ادا کرنا ہے، زکات نو ادا کرنا ہے. زکات کیڑی چیز دا نام ہے؟ اے اصل دے اندر اینو صدقہ بھی کیا گیا قرآن پاک دے اندر، اور اپنی زبان دے اندر آپاں امیراں تو ٹیکس بھی کہہ سکتے ہیں. اللہ کریم نے قرآن پاک دے اندر جتھے نماز دا تذکرہ کیتا اوتھے زکات دا بھی تذکرہ کیتا. اس دی بڑی اہمیت ہے. اسی اج ویکھنے آ بلاں نوں اون دے اوتے بڑے بڑے ٹیکس ہوندے نے. کوئی ایسی چیز خریدنے آ، بسکٹ وغیرہ خریدنے آ، چھوٹی تو چھوٹی چیز بھی خریدنے آ، اون دے اگے بھی ٹیکس لکھیا ہوندا ہے. یعنی اصل قیمت پلس ٹیکس، اصل قیمت پلس ٹیکس، اصل قیمت. بلاں نے تے مت ہی مار دتی نا ساڈی جی، پتہ نہیں کہڑے کہڑے ٹیکس نے. اسلام نے ان کا ایک حل تے سلوشن پیش کیتا ہے. 1400 سال پہلے جڑا قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر دے اوتے نازل ہویا، اللہ کریم نے اون دے اندر اس پورے معاشی نظام دا اللہ کریم نے حل عطا فرمایا ہے. اور اس حل دا نام زکات ہے. اس حل دا نام دیکھو، زکات ہے کنی؟ 2.5%. کنی زکات ہے؟ 100 چوں 2.5 روپے. 100 چوں 2.5 روپے تے وہ بھی 100 او جڑا سارا سال وکھرا پیا رہا ہوئے
وہ तुहाडे इस्तेमाल दे विच ना होवे, वो सर्कुलेशन च ना होवे, वो पूरा साल तुहाडे कोल अलहदा पिया रहा होवे, 200 400 1000 की गल नहीं, ये मैं एक मिसाल देने वास्ते 100 का नाम लिया है, वरना मैं अगे इंशाअल्लाह बयान करांगा कि दा निसाब की है, कितनी चीज़ होनी चाहिए है तो उहदे ते ज़कात लाजम हो जाती है। अर्ज करने का मकसद है कि सिर्फ 2.5% 100 दे विचों 2.5 ये देने ने असी भी नहीं देने, सारे ने उस बंदे ने देने ने जिन्हों अल्लाह करीम ने इस्तिताअत दी हुई है, इस्तेदाद दी हुई है, जिन्हों अल्लाह करीम ने निसाब का मालिक बनाया हुआ है। इसका नतीजा की निकलता है? आज तो 1400 साल पहले अगर नजर दौड़ाइए, हजरत मुआज़ बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने यमन का गवर्नर बना के भेजा, यमन का गवर्नर बना के भेजा हजरत मुआज़ रज़ी अल्लाह तआला अन्हु, और आपने फरमाया कि किसी पे सख्ती नहीं करनी, हमेशा नरमी रखनी है, जो माल लेना है तो उस माल दे विचों ना माड़ा माल लेना है तो ना आला माल, जड़ा दरमियानी माल है ना वो लेना है, किसी पे सख्ती नहीं करनी। नतीजा की निकले हजरत मुआज़ बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु आप 7 साल उत्थे रहे, 7 साल दे विच कोई ऐसा बंदा ना रहा जड़ा ज़कात लैन वाला होवे। जनाबे सैयदना फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु दा ज़माना है, और हजरत मुआज़ बिन जबल आपनु हजरत उमर फारूक ने ज़कात के बारे जो फरमाया तो हजरत मुआज़ बिन जबल ने तीसरा हिस्सा ज़कात जड़ी इकट्ठी हुई सी वो जनाब वापस भेज दी मदीने। हजरत उमर फारूक ने फरमाया मैं क्या सी ज़कात इत्थे ही लानी है, अर्ज किया हुजूर इन्ने कोई गरीब रह गए। अगला साल आया, आपने अद्धी ज़कात मदीने बैतुल माल के अंदर भेज दी, अद्धी उन्होंने खर्च की थी। उमर फारूक ने फिर सवाल दोहराया, तीसरे साल पूरी दी पूरी ज़कात जिन्नी इकट्ठी हुई सारी मदीने के अंदर चली गई। उमर फारूक ने फरमाया ओए इतनी सख्ती क्यों की थी जे? हजरत मुआज़ बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु आप अर्ज करते ने ए प्यारे अल्लाह ताला दे नेक बंदे, ए उमर यमन के अंदर कोई गरीब रह ही नहीं गया जिन्होंने ज़कात दईए। ए अल्लाह ताला दे इस टैक्स का नतीजा है। अल्लाह करीम ने फरमाया कि तुसी ज़कात ते दे के देखो फिर मैं तुहानू किवें अमीर नहीं करता। देखो सिर्फ 2.5%, अज असीं कितना टैक्स देने हैं। मेरा ख्याल है कि जिन्नी असल कीमत होती है बाहर तुसी गड्डियां का हिसाब ला लो, जो गड्डी असीं मंगवाने बाहरों उहदे ते मैं किताबां दे अंदर पढ़िया, मैं मंगवाई तो कोई नहीं। हाँ मैं तो चूंकि मुआशियात का तालब इलम है तो मैं उहदे विच पढ़िया कि जनाब 200% ते 300% ते 250% उहदे उत्ते ड्यूटी लगती है। मतलब अगर 6 लाख की गड्डी है ना बाहर तो तुहानू इत्थे आके 18 लाख की पैनी है, और अगर 8 लाख की है तो 24 लाख की पैनी है। किन्ने परसेंट उहदे ज्यादा टैक्स है। अगर तुसी खान पीन की अशिया वेख लो किसी अच्छे जनाब मॉल से चले जाओ ना, उत्थे जाके जनाब सारिया चीज़ां खरीदते हो तो आखिर के उत्ते फिर वखरा लिखा होता है कि यह टैक्स है, यह GST है जनाब उन्हों का अपना। सारा माल कीमत वही होएगी जी बाहर होएगी, रेट वही होंगे जो बाहर होंगे, एंड के उत्ते टैक्स अजाफी तौर के उत्ते लिखा होएगा। यानी वो भी साढ़े वास्ते ओवर चार्ज और जुर्माने के तौर के उत्ते होता है कि असीं एडी वड्डी जगह ते चले क्यों गए हैं, असीं 2.5 किलो क्यों नहीं सौदा लिया है, असीं इत्थों सब्जी क्यों नहीं ली उत्थों क्यों जाके लईए, फ्रूट इत्थों क्यों नहीं लिया उत्थों जाके क्यों ले आए, असीं क्यों इत्थे क्यों नहीं लिया उत्थों जाके क्यों ले आए। सारा रेट वही ते आखिर ते फिर टैक्स, तो फिर अगे पिछे जो किते ना वस चले तो फिर बिल्लां ते टैक्स, कभी गैस के बिल ते टैक्स। एक बंदा उन्हें सारी जिंदगी इन्ना बिल नहीं तारिया, टोटल जमा करके इन्ना बिल नहीं तारिया, पूरे 4 5 7 सालों के विच गैस का उन्होंने जमा करके जिन्ना उन्हें पिछले 1 महीने के अंदर तारे।
اسلام نے اندر حل عطا فرمایا ہے. اللہ رب العزت ساری کائنات دا مالک تے مختار ہے. اللہ کریم 1400 سال پہلے بھی ہر چیز دا علم جانتا سی اور 1400 سال بعد آج بھی ہر چیز دا علم جانتا ہے اور قیامت تک آنے والے لوگاں دی تمام حاجات رو سمجھتا ہے. اس واسطے اللہ کریم نے اس چھوٹے جے جملے دے اندر پوری کائنات نو ایک معاشی علم تے نالج دے کے اللہ نے فرمایا وآتوا الزکات، زکات دیو. یا اللہ زکات کنا کو لینی ہے؟ اللہ اکبر. اللہ پاک نے قرآن پاک دے اندر ہی ارشاد فرمایا اور سورہ توبہ دے اندر اللہ کریم نے خذ من اموالہم صدقۃ، اللہ نے فرمایا انہاں دے مالاں تو صدقہ لو تطہرہم وتزکیہم. اللہ نے فرمایا انہاں نال کی ہوئے گا؟ انہاں دا مال بھی پاک ہو جائے گا، انہاں دا دل بھی پاک ہو جائے گا. یعنی امیراں تو لے کے غریباں نو دینی ہے. تسی دسو انہاں نال سب تو بڑی چیز تے یہ ہے کہ مال دی محبت ختم ہو جائے. اسی پیسے کٹھے کر کر کے رکھنے ہیں نا، جمع کر کر کے رکھنے ہیں، کدی بینکاں دے اندر، تجوریاں دے اندر، گھراں دے اندر پیسے اکٹھے کر کے رکھنے ہیں. اجازت ہے کمان دی، اجازت ہے اپنے آپ کو بہتر کرن دی اجازت ہے، اپنا لائف سٹائل امپروو کرن دی اجازت ہے، اعلیٰ تو اعلیٰ بنن دی اجازت ہے، لیکن مال دی محبت دی اجازت نہیں. محبت دی اگر اجازت ہے تو صرف دو شخصیات نے، ایک خالق کائنات ہے اور مخلوق دے وچوں ایک محمد رسول اللہ دی ذات ہے. اس مال دی محبت نو ختم کرنے واسطے تے غریباں دا احساس کرنے واسطے اسی گڈی تے جا رہے ہوئے نا تے سائیکل والا کوئی لنگدا پیا ہوئے تے ایویں ہی ساڈی دھون چ سڑیا آ جاتا ہے جناب، اور سائیکل اگے لئی پھردا. اسی ساڈے کول تے گڈی بھی نہیں نا ہیگی، کبھی کرائے نہیں لے کے جائیے یا جناب عمر کریم تے بھی کروا لیے نا، پھر بھی بیٹھے ہوئیے تے اگے سائیکل والا پیچھے کیوں نہیں ہوندا پیا یار؟ یعنی وہ شے ہی ایسی ہو گئی ہے کہ وہ ساڈی بھاویں نہیں عارضی طور تے اوتے آ تے پھر بھی دماغ دے اندر فطور آ جاندا ہے. تے جنہاں کول اپنی ہے اللہ ماشاءاللہ سب دی گل نہیں ہو رہی، بڑے بڑے اچھے لوگ بھی نے. کئی بندے میں ویکھے نے جناب کہ وہ ایک بندہ بائک تے جا رہا سی، وہ اگے گڈی آ گئی تے انہیں کھلار لیا، اشارہ بھی کیتا تے گڈی والے نے جناب سلوٹ بھی ماریا، ان دی مہربانی بھی کیتی تے انہیں اللہ ماشاءاللہ سب دی گل نہیں، لیکن اکثریت دا حال ہی ہو چکی ہے کہ جہاں بندہ گڈی تے بیٹھا ہے وہ موٹر سائیکل نو حقیر سمجھدا ہے، جہاں موٹر سائیکل تے بیٹھا ہے وہ سائیکل والے نو حقیر سمجھدا ہے. اللہ کریم نے اس حقارت نو ختم کرنے واسطے اور باہمی محبت تے مودت انہاں دے درمیان پان واسطے، امیری تے غریبی دا احساس ختم کرنے واسطے اللہ کریم نے ان نظام عطا فرمایا تاکہ انہاں دیاں جیباں چوں نکلے گا، غریباں دیاں جیباں چ جائے گا، غریباں دے دل دے اندر امیراں دی محبت بنے گی اور امیراں دے دل دے اندر مال دی محبت ختم ہو کے انسانیت دا احساس پیدا ہوئے گا. حضرات گرامی، یہ ساڈے کول نصاب ہے اور یہ ساڈے کول اور سولوشن ہے جڑا ساڈے اقتصادی مسائل دا، معاشی مسائل دا حل ہے، اللہ کریم نے سانو عطا فرمایا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صدقے عطا فرمایا ہے. اسلام دے اندر کسی ٹیکس کی اجازت نہیں. ہاں زکات کی اجازت ہے نا، تو جدو زکات کا پیسہ تھوڑ جائے تو حادثہ کوئی آ جائے، جویں جناب سیلاب آئے سن، جویں کوئی زلزلہ آیا سی، انج دا کوئی صورتحال قائم ہو جائے، بہت زیادہ مسئلہ بن جائے تو پھر وہ ٹیکس لگ سکتا ہے، لیکن ادو تک جدوں تک ضرورت پوری نہیں ہوندی، اور ضرورت پوری ہو جائے تو ٹیکس ختم ہے. زکات کا نظام ہمیشہ ہی چلتا رہنا ہے. اسی عام طور تے رمضان شریف کے اندر زیادہ تو زیادہ جناب اسی کہنے زکات کا مہینہ، شاید رمضان زکات کا مہینہ نہیں، رمضان زکات کا مہینہ نہیں. زکات کا مہینہ ہر اس بندے واسطے کوئی بھی مہینہ ہو سکتا ہے جدوں ان کا سال پورا ہو جائے. دیکھو نا، اگر اے مہینہ جا رہا ہے شعبان، شعبان جو تہاڈی رقم پئی یہ سال پورا ہو گیا، مال تجارت یہ سال پورا ہو گیا، دکانداری یہ سال پورا ہو گیا، تسی کوئی پلاٹ خریدے نے جناب تجارت واسطے سال پورا ہو گیا،
سونا چاندی ہے تواڈے کول سال پورا ہو گیا، اندے واسطے کوئی وقت مقرر یا متعین نہیں کہ رمضان دے اندر ہی زکات کٹی جائے گی، جدوں پورا ہو گیا تواڈے اوتے زکات واجب ہو جانی۔ عام طور تے اسی لینے ہاں کہ زکات کنے نصاب دے اوتے واجب ہوندی ہے، لازم ہو جاندی ہے، فرض ہے۔ علماء کرام نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دی روشنی دے اندر انہوں نے نصاب کڈیا 7.5 تولے سونا، 52 تولے چاندی، 7.5 تولے سونا، 52 تولے چاندی یا انہاں دے برابر رقم جڑی ساڈے کول موجود ہوے۔ اچھا ایک اور چیز ہے، کئی لوگ کہتے ہیں جی ساڈے کول سونے دے برابر تے نہیں لیکن چاندی دے برابر رقم موجود ہے۔ یہ دونوں نصاب نے اور انہاں دونوں دے وچوں اگر رقم دا اعتبار کریے تو رقم پھر چاندی دے حساب نال ہے۔ 52 تولے چاندی شاید کو لاکھ سوا لاکھ دے اندر بنتی ہے رقم، ان دے اوتے زکات لازم ہے۔ اور اگر کسی کو تھوڑا سونا ہوئے تھوڑا چاندی ہوئے پھر وہ دونوں نو ملائے گا، دونوں دی رقم کٹے گا، دونوں دی رقم اگر چاندی دے نصاب دے برابر آ گئی تو پھر ان دے اوتے زکات لازم ہو جائے گی۔ وہ پورے جناب سال پورے ہونے تو بعد زکات دے گا۔ وہ 7.5 تولے ہوئے، 8.5 ہوئے، 9.5 ہوئے، 11 12 13 14 15 16 50 تولے 100 تولے ہوئے، اے نہیں بھی 7.5 تولے پورا ہی جی میرے کو تو اتنا ہے ہی نہیں سی، میرے کو تو ہے سی 50 تولے تو پھر میں کڈیا ہی نہیں، کیونکہ مولوی صاحب نے دسیا سی 7.5 تولے، 7.5 تولے کم از کم میں اور 52 تولے کم از کم میں، اس تو تھلے زکات نہیں لگتی، اتنے جا کے زکات لازم ہو جاتی ہے۔ اگر انہیں کو ہاں بینکاں نے بھی ہر سال اناؤنس کرتے ہیں، بینکاں نے بھی زکات جڑی ہے نا اناؤنس کرتے ہیں نا رمضان شریف کے اندر ہی، تو رمضان بے رمضان انہوں لوگوں کے پیسے وچ پے ہوندے نے، وہ سال مکمل ہو جاتا ہے، وہ دس دیندے نے بھی اینے ہزار تے تہاڈی زکات لگنی ہے۔ انہوں کا ایک اپنا سلسلہ ہے، میں شرعی مسئلہ جناب کے سامنے بیان کر دیتا ہے۔ کئی لوگ تو اینے کو اچھے ہوندے نے کہ سارا سال بینکاں چ پیسے پے ہوندے نے، وہ جناب این ٹائم دے اوتے آ کے سال پورا ہون تو 5 دن پہلوں پیسے کٹوا لیندے نے، وہ پھر جناب دوسرے بینک سے جمع کروا دیتے، ادھروں جناب پھر جدو سلسلہ گزر گیا سال کا پھر ادھر جمع کروا دیتے۔ اور یار جدو اللہ دے محبوب نے فرمایا ہے کہ تسی مال دیو مال پاک ہو جائے گا، اور اللہ نے قرآن کے اندر فرمایا ہے سورہ توبہ کے اندر کہ سونیا انہاں کولوں مال لے لے تاکہ میں انہاں دا مال بھی پاک کر دیاں تے انہاں دا نفس بھی پاک کر دیاں۔ یار جتنے اینے نے فائدے ہوندے ہون اوتھے زکات تو پیسے کڈنے نہیں چاہیے بلکہ دل کھول کے دینا چاہیے ہے۔ 2.5% کسی اللہ علیہ کو کسی نے پوچھیا نا، کسی اللہ علیہ کو کسی نے پوچھیا، انہیں کہا حضور زکات کنی دینی چاہیے؟ انہیں کہا شریعت دا مسئلہ دسا، شریعت دا مسئلہ دسا کہ صوفیاء دا مسئلہ دسا؟ عرض کی حضور سارے ہی دس دیو۔ انہیں کہا جے تو ویکھے شریعت دا مسئلہ تے 2.5% زکات ہے، 100 چوں 97.5 تو رکھ لے تے 2.5 اللہ دے راہ خرچ کر دے، 97.5 تو رکھ لے تے 2.5 اللہ دی راہ خرچ کر لے۔ تے جے پوچھنا ہے صوفیاء دا مذہب تے او کہندے نے 97.5 اللہ دی راہ خرچ کر دے تے 2.5 تو رکھ لے۔ تے جے میرا پوچھنا ہے نا تے میں کہنا 100 دا 100 ہی اللہ دی راہ خرچ کر دے تے اللہ دا شکر بھی ادا کر رہے۔ حضرات گرامی دل کھولنا چاہیے، جڑا بندہ دل کھولے جیب نو ہلاندا رہے نا ان دی جیب پھر جڑی ہے اندر چو بدبو نہیں ہوندی، ان دی جیب چو بدبو نہیں ہوندی، نہ حوث دی نہ حسد دی تے نہ انہاں نفسانی خواہشات دی، بلکہ انہوں پتہ ہے کہ یار جے میں عطا کراں گا تے او سونا عطا کرنے والا میری جیباں پردہ ہی رہے گا۔ اور یہ اکثر لوگوں نے میرے نال بھی گل کی تھی کئی باری کہ جناب اسی اے کرنے ہیں جن کی وجہ تو ساڈیاں بھی جیباں بھریاں رہندیاں کدی مکیاں ہی نہیں۔ ان کا سلسلہ یہ ہے جدو اللہ کریم نے خود قرآن پاک دے اندر ارشاد فرمایا ہے تطہرہم وتزکیہم، سونیا جدو زکات یا صدقہ لے لیں گا نا انہاں کولوں مال لے لو گے پھر انہاں دا مال بھی پاک ہو جائے گا، آپ بھی پاک ہو جان گے۔ تے آپاں نوں پاک مال چاہیے کہ پلیت؟
جناب 2.5%, 97.5 دے نال رہے گا تے سارا مال ہی جناب خراب ہو گیا نا, سارا مال ہی خراب ہو گیا. ہن وہ 100 دے اندر بھی برکت نہیں رہنی, 100 دے اندر بھی برکت نہیں رہنی. تے جے 2.5 کٹ دیں اللہ دے کہن تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی سنت دے اوتے عمل کردے ہویا تے پھر 97.5 تیرے واسطے 97,000 بھی بچ سکتے ہیں. اچھا یہ کئی لوگ کہتے ہیں جناب صرف مسلمانوں دے اوتے, امت مسلمہ دے اوتے فرض ہے. نہیں, قرآن پاک دے اندر موجود ہے کہ حضرت موسیٰ علیہ السلام دی امت تے بھی زکات فرض سی. بڑا مشہور واقعہ تسی سنیا نا قارون دا, کہ قارون جڑا سی وہ سونا جناب بنانا سی, سونا جمع کرتا سی, سنار سی. موسیٰ علیہ السلام نے فرمایا اللہ دا حکم آیا زکات دے. انہیں کیا کنی؟ آپ نے فرمایا 40%. آپ دی امت دے ایک کتاب دے اندر لکھا کہ 40% زکات یہودیاں دے ہوتے, امت موسیٰ علیہ السلام دے ہوتے واجب سی. آپ نے فرمایا 40. کہنے لگا اتنے پیسے بن جانے نے, میں تو زکات نہیں دینی, میں رب نے مجھے پیسہ دیتا ہے, میں تے آپ جناب کمایا ہے. اللہ نے فرمایا انہوں کہا چل کٹ کر لے, 10% کر لے, 1% ہی کر لے. وہ 1% تو بھی انکاری ہویا. اللہ رب العزت نے او دا مال سارا او دے سر دے اوتے رکھ کے تے زمین دے اندر دسا دیتا. گویا ثابت ہویا موسیٰ علیہ السلام دے دور دے اندر بھی زکات لازم سی. او دی وجہ کی ہے کہ دین تے آدم تو چلے ہے نا, دین تے آدم تو چلے ہے. اور لوگاں نو جدو کرنسی دا پتہ لگا, جدو مال دا پتہ لگا, جدو انہاں نو انہاں چیزاں دا پتہ لگا, نال ہی اللہ رب العزت نے اے جناب زکات دا نظام بھی عطا فرمایا تاکہ انہاں دے دلاں دے اندر مال دی محبت نہ رہ جائے. مال صرف کمان اپنی ضروریات نو پورا کرنے واسطے, اپنی ضروریات نو مکمل کرنے واسطے مال اکٹھا کر کے نہ رکھن, کیونکہ اصل مال تے ہوئی ہے نا جڑا سی اپنے ہتھاں نال اگے بھیج دیاں گے. جڑا پیچھے چھڈ گئے او تے وارثاں واسطے چھڈ گئے نا بھائی. جڑا مال اسی پیچھے چھڈ گئے او تے وارثاں واسطے چھڈ گئے. انہاں تے جھگڑے بھی او کرن گے, انہاں تے لڑائیاں بھی کرن گے, انہاں تے سارا کچھ کرن گے, تے نالے جڑا ٹر گیا اونوں بھی برا بھلا بھی کہن گے. تے کئی بندے پتہ کی کہندے نے یار جیندیاں جیندیاں ہی نا, جیندیاں جیندیاں ہی تو فیصلہ کر جا, سارے دے اندر تقسیم کر جا تاکہ بعد دے اندر رولے نہ پین. انہوں نے یہ پتہ ہی نہیں مسئلے دا جیندیاں جیندیاں وہ کیویں اپنی وراثت تقسیم کر سکتا ہے. جیندیاں جیندیاں وراثت تقسیم نہیں کر سکتا. وراثت تقسیم ہوئے گی جدو فوت ہوئے گا, فوت ہوئے گا تو ترکہ بنے گا, ترکہ تقسیم ہوئے گا پھر سارے وارثاں دے اندر. صرف 1/3 تیسرا حصہ وہ بندہ کسی کو گفٹ کر سکتا ہے اپنی مرضی دے نال, تیسرا حصہ گفٹ کر سکتا ہے اپنی مرضی دے نال, ورنہ انہوں اجازت ہی نہیں کہ اپنے مال نو بھی کسی کو جناب تقسیم کر دے. تقسیم میرے رب نے کرنی ہے, تقسیم میرے مصطفیٰ نے کرنی ہے, اور جویں شریعت نے کیا ہے اوویں کرنی ہے. اسی مالک نہیں, ہاں مالک اس پیسے دے ہاں جڑی اسی اللہ دے راہ تے خرچ کر دیتا. حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی زوجہ محترمہ, اللہ اکبر, آپ نے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے کیا عائشہ اے مال تقسیم کر دی, کوئی تھوڑا جا رکھ لئی, بکرا ذبح کیتا یا مینڈا ذبح کیتا. جدو گھر تشریف لے آئے آپ نے فرمایا عائشہ وہ گوشت کی کیتا, عرض کیتا حضور میں وہ سارا تقسیم کر دیتا ہے, سارا تقسیم کر دیتا ہے تے اے اینا کو بچا لیا ہے, اے اینا کو دستی کہہ لو بچا لیے, دستی بچا لی. آپ نے فرمایا عائشہ اصل دے اندر جڑا تقسیم کیتا ہی وہ بچایا ہے. کسی نے مسجد دے اوتے پیسے لائے, کسی نے مدرسے دے پیسے لائے, کسی نے غریب دے پیسے لائے, کسی نے روزے رکھائے, کسی نے بیوہ دے سر تے ہاتھ رکھیا, کسی نے مسکین دے سر تے ہاتھ رکھیا, کسی نے غریب تے فقیر دی مدد کی تھی. حقیقت دے اندر اس نے وہ مال بچا لیا جڑا اوندا پیچھے رہ گیا وہ تے وارثاں دے کم ہونا ہے. تے جدوں وارثاں دے کم ہونا ہے نا تے پھر وہ بھی انہوں نے یہ پتہ ہی نہیں ہوتا بھی پہلو بابے کا قرضہ ادا کرنا ہے. جڑا وہ پیسے چھڈ گیا ہے
پہلو ہوندا قرضہ ادا کرنا ہے تے قرضہ ادا کرن تو بعد جڑے اندے کفن دفن دا اوندا انتظام کرنا ہے، جڑا بچ جائے باقی وہ استعمال کرنا ہے۔ تے اسی تے پہلو ہی پینسلاں لے کے بہ جانے ابھی ہن حساب کتاب کریے گھڑی کنے لینی ہے، گھڑی تو یاد آئے گا جن سونے دی گھڑی ہے نا، جن سونے دی گھڑی پائی ہے، سونے دے بٹن لائے ہوئے نے، اگر وہ بھی حالت نصاب نو سارا مل کے پہنچ جاتا ہے تو اندر تے بھی زکات لازم ہے۔ یہ چیز یاد رکھو، حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دی امت دے اوتے بھی زکات لازم سی۔ یہ تین مذہب ہی نے نا وڈے بھی جنہوں آپ آسمانی مذہب کہتے ہیں، ایک یہودیت، ایک عیسائیت اور ایک اسلام۔ یہ تین ہی مذہب آسمانی گنے جاتے ہیں اس وقت۔ اللہ کریم نے انہاں تیناں دے اندر ہی زکات واجب کی تھی۔ میں تواڈے سامنے عرض کیتا انہیں موسیٰ علیہ السلام دا تذکرہ کہ آپ نے قارون کو کیا زکات دا سارا معاملہ۔ دوسری دلیل حضرت عیسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام سورہ مریم دے اندر اللہ کریم نے محبوب حضرت عیسیٰ علیہ السلام آپ نے فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ حضرت عیسیٰ علیہ السلام آپ جدو ماں دی گود دے اندر سن، لوگاں نے پوچھیا بھئی تو کون ہے، تیری ماں کہہ رہی ہے اندے کو پوچھ لو، تو آپ ہی دس دے تو کون ہے؟ تو آپ نے فرمایا انی عبداللہ، میں اللہ کا بندہ۔ ماں دی گود کے اندر چند دنوں نے آپ نے کلام فرمایا، آپ نے فرمایا آتانی الکتاب وجعلنی نبیا، اللہ نے مجھے کتاب بھی عطا فرمائی تے نبی بھی بنایا ہے۔ کتاب بھی عطا فرمائی ہے تے نبی بھی بنایا ہے۔ وجعلنی مبارکن اینما کنت، میں جتھے بھی رواں گا اللہ نے مینوں با برکت بنایا ہے۔ یعنی زمینہ تے رواں تے زمینہ والے واسطے برکت، اگر آسمان تے جاواں گا تے آسمان والے واسطے برکت بنایا ہے۔ اور اپنے موضوع کے مطابق اللہ نے فرمایا اوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ حضرت عیسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ اللہ کریم نے مجھے حکم فرمایا ہے کہ میں جدوں تک زندہ رہاں نماز پڑھتا رہاں، زکات ادا کرتا رہاں۔ یعنی تینوں مذاہب کے اندر یہ چیز واضح طور دے اوتے سارے سامنے آ گئی کہ صرف ٹیکس ساڈے اوتے نہیں، یہ سارے مسلمانہ جننے بھی مسلمان امتاں آئیاں نے ساریاں دے اوتے ہی اللہ کریم نے یہ واجب تے فرض کیتا ہے۔ ہاں انہاں فائدہ بھی میں آپ کے سامنے عرض کیتا کہ اللہ کریم نے فرمایا محبوبہ انہاں نوں کہہ دے جڑا جڑا زکات دیندا جائے گا اوندا مال بھی پاک ہوندا جائے گا، او بندے دی اپنا نفس بھی پاک ہوندا جائے گا، مال دی محبت ختم ہوتی جائے گی، اللہ دی محبت ودتی جائے گی، او دے رسول دی محبت ودتی جائے گی، اور انہاں غریباں دا احساس بھی ودتا جائے گا۔ حضرات گرامی اگر اسی اس کلے ٹیکس نوں پکڑ لئیے اور کلے اس زکات دے اوتے عمل کر لئیے، انشاءاللہ ساڈا پاکستان کبھی بھی ڈیفالٹر والے نہیں جائے گا، اور انشاءاللہ اقتصادی امور دے اندر کامیابی بھی حاصل ہوئے گی، اور نہ صرف کامیابی بلکہ پوری دنیا دے اندر پاکستان کا نام فائنینشلی روشن ہو جائے گا۔ لیکن شرط یہ کہ جننے بڑے لوگ نے سارے اس دے اوتے متفق ہو جان، نہ اسی سجے جائیے نہ IMF والے جائیے جناب، نہ جناب وہ بینک والے جائیے جناب ورلڈ بینک والے جائیے، نہ کسی اور والے ویکھیے، اگر ویکھنا ہے تو پروردگار والے ویکھیے، ویکھنا ہے تو مدینے دے مصطفیٰ والے ویکھیے، پھر ویکھ ساڈا بیڑا کیویں پار ہوندا ہے، دنیا تے بھی لہراں بہراں ہو جان گیاں انشاءاللہ، اور پاکستان بھی ایسا جناب کمال ترقی کرے گا، آنے والی نسلاں بھی کہن گیاں یار ساڈے وڈیاں نے اچھا کام کیتا سی۔ دعا کرو اللہ رب العزت سانو اس گل دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ رب العزت ساڈے واسطے آسانیاں پیدا فرمائے اور آسانیاں پیدا کرن دا شرف عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ۔